ہے میری سرکار فرمایا مطلب کیا عرض کیتی آقا گل اس پاسے تواڈا جگر اس پاسے فاطمہ دا جگر تے فاطمہ اونجی تواڈا جگر فاطمہ تے اونجی تواڈا جگر ادھر بھی جگر ادھر بھی جگر میں سوچی پیا کی کراں فرمایا تیرا مطلب کی ہے فینا دعا لالا وچوں ایک لال کھڑن دا حکم ہو گیا ہے میری سرکار نے انج کر کے مولانا اسد صاحب اپنے بیٹے ول ویکھیا پھر انج کر کے حسین ول ویکھیا میری سرکار فرمایا میرا لے جا میرا لے جا میں آنسو بہا لواں گا یہ ماں آنسو بہا لے گی زہرا میرے کول روندی ویکھی نہیں جانی فاطمہ میرے کول روندی ویکھی نہیں جانی اینو لے جا مسلمانوں انج ہی ہویا جنہ چکر میری سرکار حیات لے جدوں بھی حضرت حسین نے آنا میری سرکار نے لباں تے لب رکھنے لباں تے لب رکھ کے چم کے فرمانا سیابا جان دیو میرا حسین کون ہے عرض کیتی سرکار دسو کون ہے فرمایا میں اس حسین تو اپنا پتر قربان کیتا ہوئے ایک دن حسین نانے دے ہونٹاں نوں چم کے عرض کرتا نانا تو دیکھ قربان کیتے وقت آن تے دے جنہیں آکھے گا میں قربان کر نانا ذرا وقت آن تے دے اللہ وقت تاریخ عباسیہ توجہ ہے ادھر امام حسین حضرت علی المرتضیٰ دا بھائی حضرت عقیل دا بیٹا مسلم حضرت مسلم دا پتر محمد ابراہیم تاریخ عباسیہ بجی دستی ہے حضرت عقیل عرب دے نسب نامیاں دے بڑے ماہر سن ایک دن مولا علی نے پوچھیا حضور تسی بڑے عرب دے نسب نامے دے ماہر ہو منو دسو جری خاندان کیڑا ہے بہادر خاندان عرب وچ کیڑا ہے عقیل نے پوچھا پیارے علی کی کر رہے کی کرنا ہے توجہ ہے ذرا میرے کی کرنا ہے انہاں کیا میرا دل کردا کسے بہادر خاندان وچ شادی کراں بولو بہادر خاندان وچ شادی بہادر خاندان وچ میں شادی کراں عقیل نے کیا سرکار کلابیہ خاندان ام البنین فاطمہ نامی عورت او دے نال نکاح کرو اللہ دی شان نکاح ہو گیا او دے وچوں 4 پتر ہوئے ایک پتر دا نام بھائی جوید عبداللہ دوجے دا نام عثمان تریجے دا نام جعفر چوتھے دا نام غازی عباس علمدار سقائے اہل بیت سقائے سکینہ قمر بنی ہاشم اے حضرت عباس غازی پیدا ہویا جڑے ویلے حضرت غازی عباس پیدا ہویا حضرت مولا علی فرمانے میں جا کے عباس نو چکیا چک کے مسینے نہ لایا میں متھا چومیا متھا چومن دے بعد میں عباس نو انج الٹا کیتا الٹا کر کے ویکھیا تے پشت تے 2 نشان نظر آئے میں ام البنین نو کہنا وا ام البنین مبارک ہوئے جس واسطے میں شادی کی تھی میرا مقصد حل ہو گیا ہے عرض کی تھی لاج پالایو کیے فرمایا جدو حسین دا کربلا ہونا میں بھی نہیں ہونا فاطمہ نے بھی نہیں ہونا محمد نے بھی نہیں ہونا شکر ہے اللہ دا ایک کنڈ تے 2 نشان نے ایک مشک دا نشان ہے دوجا علمداری دا نشان ہے شکر ہے حسین دی کنڈ سنبھالن والا عباس آ گیا
سبحان اللہ، سرکت سبحان اللہ، اچھی بولو پیار نہ کہہ دیو۔ جڑے ویلے مولا علی دے وصال دا وقت آیا، اے صدات الویا تاریخ دے اندر بات جڑی میں پیار کرنا وا، مولا علی نے ساری اولاد جڑی ہے امام حسن دے سپرد کیتی، دو بچے امام حسین دے ہاتھ وچ دے دتے، ایک کیڑا جڑا زین العابدین دوجا کون ہے جڑا عباس ہے؟ فرمایا حسین اینا دا تو دھیان رکھی، تیرا دھیان رکھ۔ سنو یار گل، لالا جی سنو، آہا صدقے جاواں امام حسن دے سپرداری مولا علی کدی کیتی ہے، دو جڑے سن۔ میرے پیرے باہو نے دا نقشہ کی میں بیان فرمایا، آپ فرماتے نے چڑھ وچ نواں اے تو کر روشنائی، وہ تیرا ذکر کریں دے اے تارے ہوں گلیاں دے وچ پھرن نمانے، لالا دے ونجار شالا مسافر او کوئی نہ تھیوے کھکھ جنا تو او پارے تاڑی مار اڑانا، میرا کامل باہو اسی آپے اٹھن۔ امام علی المرتضی نے عباس نو بھی سپرد، اور پھر سنو اور بات سنو، طریقت دے رنگ وچ عباس بیعت بھی امام حسین دی ہے۔ سنو کی نائے جناب جی سید بادشاہ صاحب امام حسین دی بیعت ہے، حضرت عباس۔ تاریخ عباسیہ یہ دستی ہے کہ ساری زندگی جتنے بھی عباسی خاندان دے لوگ آن کے جدو سید ویکھن کے نیوے ہو جائیں گے، حالانکہ خون انہوں میں بھی شک کوئی نہیں، شک کوئی نہیں۔ عرض کر رہے ہیں ذرا دریا چلدا چلدا، دریا چلدا چلدا آ میں ہن ایتھے لے چلاں وارو واری، اے سارے ٹر گئے ہن آئی حسین دی واری، خیمے وچوں او زینب بولی میں صدقے میں واری، خیمے ہن دل تے ہاتھ رکھ کے میری گل سنی، حضرت امام علی مقام فرماتے ہیں میں ایک ایک کر کے وہ فدیہ دیندا گیا جڑا نانے نے میرے تو فدیہ قربان کیتا، پھر علی دا لال شاہ جی خیمے وچ کپڑے پیا پہندا معصوم 6 سال دی سکینہ نیڑے ہو کے پوچھتی ابا جی تسی بھی چلے ہو، ابا جی تسی بھی موت دیاں تیاریاں پہ کر دے ہو؟ حضرت جی کوئی ناراض نہ ہوئے، شاہ جی ایک روایت میں جو ویکھیے سکینہ معصوم بیٹی خیمے دی اوٹ وچ گئی، ویکھے پیو دا جوڑا پیا ہوا ہے، مسلمانوں کلیجہ پھٹ جائے گا، سکینہ نے وہ جوڑا چکیا چک کے اپنے بابل دے پیرا کھولیا کے کہندی ہے ابا میں پردیسنے ہوئی خدمت کر سکنی ہاں، وے باولا اور میں کوئی خدمت نہیں پیش کر سکتی، ابا میری یہ خدمت قبول کر لویں۔ انی گل کر کے سید اپنے خیمے چوں نکلیا، نکل کے زین العابدین وارث آل رسول حضرت امام سجاد زکی طیب آپ دے قریب آئے، علی دا لال بے ہوش پیا ہوئے، سید نے آواز دیتی پردیسی پترا
ذرا اکھاں کھول، میں تیرا دکھی پیو حسین آیا، پترا ذرا اکھاں کھول، سینے تے ہاتھ رکھ کے میری گل سنو۔ باپ نے پتر دے لباں تے لب رکھ کے فرمایا عابد اکھاں کھول، پترا کچھ تے بول، میں تیرا پردیسی باپ آیا ہوں۔ عابد نے تھراہی جی نظر کھولی، نظر کھول کے ویکھدا پیا، نظر کھول کے سوچی پہ گیا، کہندا غریباں نال پیار کرن والیا تو کون ہے؟ پردیسیاں نال محبت کرنے والے تو کون ہے؟ آپ نے فرمایا بیٹا میں تیرا ابا حسین، ابا جی خیر نہ لائے ہو؟ فرمایا پترا سارے قربان ہو گئے نے، میں تینوں آخری گلاں کرن آیا ہاں۔ ایک راوی لکھدا ہے علی دا لال بخار دی حالت وچ دوڑ پیا، امام نے جا کے ہاتھ پھڑیا، فرمایا عابد کدھر چلے؟ عرض کیتی ابا جدھر میرا چاچا عباس گیا ادھر میں چلیا، قیامت نو اکبر اپنا سینے دا پھٹ وکھائے گا، قیامت نو اصغر اپنے گلے دا تیر دا نشان وکھائے گا، ابا جی نانے نو میں کی پیش کراں گا؟ فرمایا پترا تیری میں وراثت چھڈی جانا وا، چپ کر کے بیٹھ جا، کوئی تیراں دے نشان وکھائے، کوئی پلواں تلواراں دے نشان وکھائے، پترا کوئی تیراں دے نشان وکھائے، تو زنجیراں دے نشان وکھا لئی، پترا میں تیری وراثت چھوڑ کے چلیا، ابا جی میں کی جواب دیواں گا؟ فرمایا بیٹا ذرا میرے سینے نال سینہ لا، جڑی نانے کولوں امانت لئی ہوئی ہے واپس لے۔ مسلمان انج کر کے علامہ صدیقی صاحب کیسا سمایا ہوئے گا؟ علی دے لال نے فرمایا عابد اے بازو کھول، جڑے ویلے عابد نے بازو کھولے حسین نے بھی بازو کھولے، پتر دا سینہ پیو نہ لگا، پیو دا سینہ پتر نہ لگے، میرا عشق کہندے حوراں دیاں چیخاں نکل گئیاں، آسمان تے ملائکہ بھی افسوس کرن لگ پے، جگ تے پتر بڑے ویکھے دے پر عابد ورگا پتر کوئی نہیں، حسین ورگا باپ کوئی نہیں۔ آپ نے فرمایا پترا دل چھڈی نا، میں ہن چلیا واں۔ علی دا لال پھر خیمے لایا، شہر بانو آواز دیندی ہے امام حسین جی شہر بانو خیر ہے؟ عرض کیتی حضور در خیمے چ تے آؤ، آپ نے فرمایا ادھر آواز پہ پیندی، میں خیمہ ویکھاں یا تیری آواز نہ ویکھاں؟ میں خیمہ ویکھاں یا تیری آواز نہ ویکھاں یا انہاں دی آواز نہ ویکھاں؟ عرض کیتی حضور پھر ہن لمبی تے گل نہیں کردی، تانوں فاطمہ ماں دا واسطہ جدھر اندر تے آؤ۔ جڑے ویلے ماں دا واسطہ پایا امام حسین اندر آ گئے، جڑے ویلے اندر تشریف لے آیا، عرض کیتی حضور میں اپنی غرض واسطے نہیں بلایا، جدوں دا خیمے وچوں نکلے او سکینہ بے ہوش، اے بچی ہوش نہیں پی کر دی، اینو ذرا ہوش تے کرا جاؤ۔ بھائی جوید امام حسین نے سکینہ دے لباں تے لب رکھے، لب رکھ کے انج لمحہ جا سا لیا، فرمایا تیے اکھاں کھول بیٹی اکھاں کھول، میاں صاحب فرماندے نے تیاں لئی او پردی سب بابل اتے پتراں لئی جگیراں، چپ رہنا اے منہ کچھ نہ کہنا، اے تھیاں دیاں تقدیراں۔ حضرت سکینہ دے منہ دے اتے امام حسین نے انج کر کے منہ رکھ کے فرمایا بیٹی ہوش کر، بیٹی ہوش کر۔ سیدہ ہوش نہیں کی شہزادہ رسول اسے حالت کے اندر ہی آپ میدان کارزار ول باہر خیام چون نکلے،
چند گھڑیاں دے بعد سکینہ نے ہوش کیتی. ہوش کرن دے بعد صرف پھپھی زینب نے اینا پوچھا پھپھی میرے ابا جی کتھے میں؟ پھپھی میرا بابل کتھے میں؟ فرمایا بیٹی تیرا بابل میدان وال چلا گیا ہے. سکینہ اتھو اٹھی تے خیمے دی چو بچا کے کھڑی ہو گئی تے ویکھے تے سواری کھلوتی ہے. بابل سواری دے اتے میں امام حسین سواری نویڑی مار دینے سواری نہیں ٹر دی. آپ نے فرمایا کی گل سواری ہے تو تیران تو ڈر گئی ہیں. سواری نے انجا آسمان والمون کیتا انجا آسمان والمون کیتا. عرض کیتی مولا ذرا زبان عطا کر جتی زبان تے بولن دی طاقت عطا کر. عرض کیتی حضور پیچھا ویکھو خیام دی اوٹ اندر ادھر ذرا پیام مارو میں تے ٹر پینا وا. مسلمانہ کیسا سماوے گا نکے نکے سکینہ نے ہاتھ پھتے ہوئے نے تے کہندی ہے اللہ دا واسطہ ہی اجے نہ جاویں. تو اکبر نو کھڑیا واپس نہیں لے آندا تو قاسم نو کھڑیا واپس نہیں لے آندا تو میرا چاچا عباس کھڑیا ہے واپس نہیں لے آندا تو اون تے محمد کھڑیا واپس نہیں لے آندا. اگر میرا باپ بھی تو چھوڑ آیا میں یتیم ہو جاواں گی. مینوں بابل نال گلاں تے کر لین دے. ابا تیری چھاتی تے چڑھ کے میں سونی ہاں. ابا میں بابل کنوں کہہ کے پکاراں گی. مسلمان کیسا سما ہوئے گا. علی دا لال سواری تو تھلے آیا. مسلمانوں آپ نے آواز دیتی سکینہ اڑایا بیٹی میرے قریب. سکینہ جڑے والے باپ دے قریب ہوئی پجوید حسین نے سکینہ نو چک لیا چک کے سینے نہ لایا متھا چمیا فرمایا تیے خیمے وچ ٹر جا. عرض کیتی ابا کدے کھل جاواں اکبر بھی بولدا نہیں قاسم بھی بولدا نہیں. شالا جاننا او ویر کسے دیے تے نہ ہون نماؤنیاں پینا. جس پینوں دا او ویر نہ ہوئے اس کی دنیا تو لینا. شالا جان نویر کسے دے تے نہ ہون نمانیاں پھینا. جس پینوں دا ویر نہ ہوئے. میرا یقین کہندا سکینہ نے مدینے والا منہ کیتا ہوئے گا آکھیا ہوئے گا سگرا اڈیکاں چھوڑ دیوی میں سارے ٹور بیٹھی ہوں. اکبر بھی ٹر گئی قاسم بھی ٹر گیا ہے اصغر بھی ٹر گیا ہے بارو باری او سارے ٹر گئے. نی بہنے اڈیکاں چھڑ گئی میں تے سارے ودیا کیتی بیٹھی ہاں. مسلمان انج کر کے ننے ننے ہاتھ بدے ہوئے نے. اس باپ کو پوچھو جدے سامنے لاشاں دے انبار پے ہوئے نے تے پھر سیدہ کنا حوصلہ بھائی جی آیا تھلے. فرمایا سکینہ بیٹی قریب. سکینہ نو چکیا چک کے سینے نہ لایا. فرمایا متھا چمکے دیے خیمے وچ ٹر جاؤ. عرض کیتی وے ابا کدے کھل جاواں. ایک تے او چمڑے دے بسترے تے پیا ہویا جدا نا آیا بدے. ابا او تے اکھاں کھولدا ہی نہیں کسے نال بولدا ہی نہیں. ابا کدے کول مینوں چھوڑ کے جا رہے ہو. اللہ اکبر. علی دے لال نے متھا چومیا
فرمایا تیا خیمے میں چلی جا. عرض کی ابا کدے کل جاواں؟ سنو مسلمانوں، امام نے آواز دیتی زینب ذرا باہر آویں، زینب ذرا باہر آویں. سیدادی باہر آئی، وے میرا کی فرمایا بہن سکینہ نو اندر لے جا، میں تینو دنیا دے سانچے وچ ڈھال کے گل دسنا وا. اج بھی کدی گھراں وچ تجربہ پائی شوکت کر لینا کہ تجربہ اگر بچی دا باپ نال پیار ہوئے، باپ دے سینے نال لگی ہوئے تے ماں جدوں کھچ کے لاندی اودیاں چیخاں نکل جاندیاں نے، ابا ابا کر دیے. زینب فرماندی میں ویر دی چھاتی نالوں کھچ کے سکینہ نو لایا. جدو سکینہ نو لایا، سکینہ نے میرے لباں تے لب رکھ لے. نی پھپھی اللہ دا واسطہ اجے خیمے وچ نہ جاوی، پھپھی اللہ دا واسطہ خیمے وچ نہ جاوی، مینوں بابل نو رج کے ویکھ لین دے، اور چٹ نو تینوں ویر نہیں لبنا، مینوں باپ نہیں لبنا. بھی خیمے وچ نہ آئی. مسلمان حسین چلے گئے. حسین خیمے چوں نکلے، زینب دے سر پہ ہاتھ رکھیا آخری واری پینا لے میں چلیا، پینا لے میں چلیا، کدرے دل نہ چھوڑ گویں، لے میں چلیا پلکوں کا حلقہ توڑ کے آنسو نکل گئے. مسلمانہ وہ جدے گھر وچ ایک لاش ہوئے دی کفیت کی ہے، جدے کول 71 پے ہوئے نہیں، اس خاتون دا کنا حوصلہ مسلح سٹیا میرے مالکا. ہن میرے ماں دے جائے دی خیر کری، جڑے ویلے اثر دا ٹائم ہویا پتہ لگا میرا ویر بھی جام شہادت نوش کر گیا ہے. پھر آپ وارث آلے رسول دے خیمے وچ شادی گئیاں، جا کے کہندی نے میں پتر عابد ہوش کر، تیرا ابا بھی شہید ہو گیا، وے پترا ہوش کر، تیرا ابا بھی شہید ہو گئی، پترا ذرا ہوش کر. سیدادی فرماندی ہے جڑے ویلے اثر دا ٹائم ہویا تے ویکھنیاں جانور اپنے آلڑیاں چوں نکل کے گھراں نوں جاندے نے پے، تے میں خیمے تو بننے بیٹھ کے کہنی اج میرا کوئی بھی نہیں آیا، ہر کسے دے گھراں نوں آ گئے. شام پئی اتوں شام دا ویلا، زینب منہ آخ سنا آوے کتھے ویر حسین جو ہوئے جڑا پھڑ سینے نال لاوے. مسلمانہ سیدہ فرمانیاں جڑے ویلے میرا ویر بھی جام شہادت نوش کر گیا، رات دا ٹائم سینے تے ہاتھ رکھ کے وے سیدہ فرمانیاں میں کدی اکبر دا منہ چومنی، کدی میں قاسم دا منہ چومنی، کدی میں عباس دے کول جانی، کدی اپنے ویر کول کھلو کے کہنی، کدی مدینہ آوندا، کدی مدینہ شہر ہوندا وے ویرا دوست نہ دینی میرے سر تے ویرا، اج بہن تیری مجبور کتھوں تیرا میں کفن لے آواں، اتھوں شہر مدینہ دوں. محبت دے انداز نال کدی ویر نوں ویکھدیاں نے. اللہ اکبر. زین العابدین بے ہوش ہے، بیماری دی حالت ہے. اج بھی گھراں کدی تجربہ کر لو، جدو بچے دے دماغ نو بخار چڑھے